پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ نریندر مودی دی زیر قیادت بھارتی حکومت مقبوضہ جموں کشمیر وچ اپنی جابرانہ پالیسی دے ذریعے آزادی دی آواز کو دبانے دی ناپاک کوشش وچ مصروف ہے۔ اپنے حق خود ارادیت تے مطالبے دی پاداشت وچ بلا امتیاز عمر و جنس کشمیری عوام بھارتی دہشت گردی دے نشانے دے اتے ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دے ہاتھوں دوران حراست قتل اور تشدد ہر دن دا وتیرہ بن گیا ہے، جبکہ تعلیم یافتہ کشمیری نوجوانوں کو دیوار دے نال لانے دا سلسلہ جاری ہے۔ اگرچہ کشمیری پچھلے 75 سالاں تے بھارتی فوجیاں دے مظالم برداشت کر رہے ہیں، مگر 5 اگست 2019 دے غیر قانونی، غیر آئینی اور یک طرفہ بھارتی اقدامات سن کشمیری عوام دی پہلے دی حالت اور زیادہ خراب کر کے دی ہے۔ مودی حکومت دی خون آلود کشمیر پالیسی عالمی ضمیر دے واسطے ایک بہت بڑا چیلنج ہے۔ بین الاقوامی برادری کو مقبوضہ جموں کشمیر وچ بھارتی جبر دے خلاف آواز اٹھانی چاہیے۔ بھارتی ریاست اتر پردیش دے ضلع باغپت وچ ہندو انتہا پسند ہجوم سن ایک اور مسلمان کو ماردیاں قتل کر کے دا ہے۔ 50 سالہ مسلمان شخص کی شناخت داد علی تیاگی دے طور دے اتے ہوئی ہے۔ بھارتی ریاست حیدرآباد وچ ہندو انتہا پسنداں سن ایودھیا دی تاریخ دہرانے دی کوشش کردیا ہویا تاریخی قطب شاہی مسجد تے سین وچ بت رکھ کے CCTV فوٹیج وچ ہندو انتہا پسنداں کو رکاوٹاں توڑ کے مسجد دے سین وچ داخل ہوندیاں ہویا دیکھا جا سکتا ہے۔ ہندو انتہا پسنداں سن قطب شاہی مسجد دے سین وچ بت رکھ کے مذہبی رسومات ادا کیتی جد کہ پولیس خاموش تماشائی بنی رہی۔ قطب شاہی مسجد 17ویں صدی وچ تعمیر کیتی گئی اسی اور حیدرآباد وچ مسلماناں دے عظیم ماضی دی نشاندہی کر دی ہے۔ بھارت وچ ہندو پجاری بابا رام دیو سن انکشاف کیتا ہے کہ منشیات بھارتی فلم انڈسٹری اور سیاست وچ ہر طرف پھیلی ہوئی ہے، جبکہ بھارت وچ انتخابات کے دوران شراب تقسیم کیتی جاندی ہے۔ امریکی اخبار وال اسٹریٹ جرنل وچ شائع ہونے والے ایک اشتہار وچ بھارتی وزیر خزانہ سمیت کئی اہم بھارتی شخصیات کو مطلوب قرار دیتا گیا ہے۔ اخبار وچ شائع ہونے والے اشتہار وچ بھارت کو سرمایہ کاری دے واسطے بھی غیر محفوظ ملک قرار دیتا گیا ہے۔